گئیاں نے حضرت موسیٰ فرماندے نے فرمایا سونیا ایک چکر ہور لاؤ نا ایک دفعہ پھر جاؤ انہاں نے پانچ بھی نہیں جے پڑھنیاں اوتھے ایک بندہ چودھری زیب صاحب ورگا بیٹھا آمدہ چکر لگی جامدہ تے بہتر میرے امیرہ پانچ نمازاں تے مالک کائنات فرماندے نے فرمایا پانچ نمازاں سا کر دیتیاں نے نا ایک گل یاد رکھیا جے اللہ تبدیل علی کلمات اللہ فرمایا پانچ پڑھو گے اسی پنجامام دا ثواب عطا فرما دیواں گے اسی اپنے فیصلے بدلیا نہیں کر دے اسی اپنے دستور بدلیا نہیں کر دے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے ہمیں جنت بھی بکھائی گئی ہے نا میں جنت جہنم میں ویکھیے اور اللہ دے نافرمان کافر جڑے نے اللہ دیاں بغاوتاں کرن والے جہنم دا بالن بن چکے نے میں جنت دے اندر گیا ماں تے ایک منو محل دکھایا گیا وے ایک محل بڑا خوبصورت او دے اندروں روشنیاں بڑیاں آ رہیاں نے او دے اندروں خوشبوواں بڑیاں آ رہیاں نے میں آکھیا جبریل ایک دا محل فرمایا میرے سونیا اے اما ماشتا دا محل اے فرعون دی بیٹی نو کنگی کر رہیاں نے کر دیاں کنگی زمین تے گر جام دیئے اور جدو زمین تے گریے نا اما جی ماشتا امدیاں نے بسم اللہ کنگی نو اٹھایا تے بیٹھی آم دیئے فرعون دی ایک دا نام لے آئی آکھیا اس بادشاہ دا نام لے آوے او ساری کائنات دا مالک انہیں اپنے باپ نو دسیا گیا وے انہاں سپاہیاں نو بلا لے آوے انہیں تین بیٹھیاں نو بلایا گیا اور تیناں نو بلا کے نا ایک گرم تیل دا پتیلا رکھیا گیا وے میرے امیرہ اور ایک نو آکھیا ہاں دس تیرا رب کون آکھیا اللہ اللہ کلا او میرا رب نا اے دے بیٹے نو تیل دے کرائے اندر سٹھ دیتا گیا اے مسلمانوں ماں دے کولوں اولاد دا صدمہ بکھیا نہیں جے جاندہ اے ماں باپ اولاد دیاں خیرہ مانگ دے رے اے ماں باپ اولاد نو خوش ویک کے خوش ہون دے رے اے ماں باپ تے اولاد دے نال اپنی جان تو زیادہ پیار کر دے رے اما ماشتا دا دل ہل جاندہ وے آمدہ ہون دس آکھے یا ربی اللہ میرا رب اللہ وے دوسرا بیٹا اج کرم کرائے دے قریب کیتا گیا آکھے یا میرا اللہ کلائے تو رب نہیں ہو سکتا انہوں میں سٹھ دیتا گیا وے نا میرے امیرہ تیسرا بیٹا وے اے دودھ پیندہ بچہ جیڑا وے اے ہتھوں چھینے آگیا وے جدو قریب کیتا وے مام دا دل ہل جامدہ وے اے مام دا دل ڈول جامدہ وے اے چھوٹی اولاد نال ماں باپ پیار بھی زیادہ کر دے رے اور جدو مام دا دل ہلیا وے نا آکھیا ہون تیرا کی خیال ہے اما جی ماشتا آدیاں نے ساڑا رب آسمانہ والا وے اس بچے نو سٹھیا وے ایک قدم اگے نو ودایا ماما اماشتا نے تے گڑم کرائے دے اندروں آوازہ آئیاں نے اما تو سوچ رہی ہیں آگے آگ کوئی نہیں اللہ گلزار بنان والا وے آکھیا جنہیں صبر کیتا وے اللہ نے او دا محل جنت اندر تیار کر دیتا وے میرے امیرہ فرمایا میں جہنم ویکھیے جنت بھی ویکھیے نا میرے امیرہ میرے آقا فرمان دینے جدو میں واپس آیا ماں اور منو ملیا ابو جال جیڑا آمدہ کوئی گل بات سنا آکھیا اے جڑی پچھلی رات لنگی ہے نا میں آسمان نام تے گیا ماں تے رات دے کچھ حصے اندر اور مفسرین نے لکھے آوے تاریخ نگارہ نے اپنی کتاب اندر لکھے ہے جڑی معراج ہوئی ہے نا اے 3 گھنٹے اندر سارا معاملہ اے سارا واقعہ 3 گھنٹے اندر مشتمل ہے آقا نے گل کی تھی ہے نا
گیا اے آمدہ میں بندے لے کے آواں دوبارہ سنائے گا آکھیا ہزارہ وری آ جا جدوں بھی آئیں گا گل او ہوئی ہوئے گی او دی وجہ محمد نے کدی جھوٹ نہیں بولیا صلی اللہ علیہ وسلم میرے ابیراؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے سارا واقعہ معراج سنایا وے تے میرے نبی نے اپنی امت نو دسیا وے جہنم دا عذاب بڑا سخت ہے اے نوجوان ساڈے نوجواناں نو اے واقعہ یاد ہونا چاہیدا وے میرے آقا سمانا تے گئے نے جدوں غم زدہ ہوئے سن کسے دی سیر بنی حضرت مچھلی دا پیٹ بن گئی حضرت یونس علیہ السلام دا کسے دی سیر خو اندر کسے دی سیر زمین اندر اے آمینہ دے لال نے جنہاں نو رب نے غم زدہ بے کے آسمانہ تے بلایا میرے پیغمبر آسمانہ تے چند نشانیاں میرے مصطفیٰ نو دکھائیاں گئیاں تاکہ آمینہ دے لال پوری دنیا دے رہنما بن کے آئے نے پوری دنیا دے راہبر بن کے آئے نے اے نشانیاں جا کے میرا اپنی امت نو دکھلائیاں جاون فرمایا میں سدرۃ المنتہا تے گیا سدرہ دا مانی ہے بیری منتہا دا میں نہیں اپنی میں ویکھیا 4 دریا پہ نکل دینے سدرۃ المنتہا دے اندروں اور 4 دریا جڑے نے ایک دریا دا نام اے حوض کوثر ہے او نہر جنت اندر جا رہی سی دوسری نہر سلسبیل او دا نام سی او بھی جنت اندر جا رہی سی فرمایا 2 نہراں میں ویکھیاں ایک نہر فرات جڑی زمین تے اوندی ہے ایک نہر ایک ہور نہر حضرات اس زمین تے اوندی ہے دریائے نیل جدا نام ہے فرمایا میں نشانیاں دیکھیاں کائنات دے بادشاہ نے 5 نمازاں دا تحفہ دیتا اور سانو چاہیے اسی نبی دے امتیاں اور جدو اللہ پاک نے حج دا موقع آیا فرمایا اپنی امت نو کبو حج کرے اور زکاة ادا کرے صدقہ ادا کرے اور نماز اتنی اعلیٰ ہے اللہ نے آسمانہ تے بلا کے تحفہ دیتا وے اسی نہیں پڑھ دے اے ساڑی زندگی ایک منٹ دا بعد اندر پشتاوا ہوئے گا اے واقعہ معراج اللہ پاک نے کروا کے قرآن اندر اس بات دا ذکر فرمایا اللہ کے دعا ہے اللہ ساڑا بیٹھنا سننا